Roll number 21۔ Master class room چ کہندا اے، اج 20 ہو گئی اے، ڈیٹ مک چلی اے۔ اج 20 ہو گئی اے، ڈیٹ مک چلی اے۔ آیا نہیں نکما، ایویں عرضی چا گھلی اے۔ فائن 10 روز دا تے فیس پورے ماہ دی۔ اج نہ جے پے کیتی، رعایت مڑ کاہدی؟ کریے کی اج، اوہدا ناواں کٹ جائے گا۔ رہ گیا جے پڑھنوں تے ٹھوکراں پیا کھائے گا۔ انج تے کلاس وچوں بڑا ہوشیار اے، فیس دین ولوں خورے کاہدی اوہنوں مار اے۔ کلاس چوں اک منڈا اٹھ کے کہندا اے، ماسٹر جی، اج اوہدی امی ساڈے ول آئی سی، عرضی ایہہ میرے تائیں اوسے نے پھڑائی سی۔ آکھدی سی پیسیاں دا چارہ نہیں کوئی چلیا، ایسے پاروں اوہنوں وی سکولے نہیں سو گھلیا۔ گھر چ وچاریاں دے آٹا نہ ہی کھان نوں، پٹدی سی وختاں نوں، روندی پئی سی جان نوں۔ دیندا نہیں محلے چوں ادھار کوئی اوس نوں، رب جوں نہ بخشیا وقار کوئی اوس نوں۔ بڈھڑا پیو اوہدا منجی تے پیا اے، وڈا بھائی بھکھ پاروں گھروں نس گیا اے۔ پنج بھیناں رہندیاں نیں اجے ویاہن والیاں، دو اگے سوہریاں نے گھروں چا نکالیاں۔ مچھیں وٹ چاڑھدا اے مالک مکان وی، سٹ دیو کرایہ نہیں تے ہووے گا چلان وی۔ دسو خاں جی فیر بھلا پیسے کتھوں لیاوے اوہ، کیویں نہ کلاس وچوں پچھے رہ جاوے اوہ؟